السلام علیکم جی، میں تہاڈا اپنا راجہ آصف جاوید کھرل فرام مکوآنہ فیصل آباد، اور میرے نال موجود نیں ساڈے بہت پیارے بھائی رائے حق نواز فرام بنگلہ گوگیرہ ضلع اوکاڑہ، بھائی رائے احمد علی کھرل فرام بنگلہ گوگیرہ ضلع اوکاڑہ۔ اج میرے کول تشریف لیائے، میرے غریب خانے تے انہاں دیاں محبتاں، چند اک پنجابی شعر۔ ویڈیو اچھی لگے، بھائی دے چینل نوں سبسکرائب وی کریا جے، بیل آئیکن تے وی کلک کریا جے، کمنٹ چ اپنی رائے وی ضرور دیویا جے۔ اور پہلا اک شعر کہ توں تاں آہدا ہیں مینوں ڈر کوئی نہیں، کہیں دے ڈر توں ڈر کے چھوڑ دتا ای۔ مخلوق ہسائی ای بے دردا، حامی توڑ دی بھر کے چھوڑ دتا ای۔ شک پوندا اے کاوش مینوں میرے حالات توں ہار کے چھوڑ دتا ای۔ او کل پاگل پاگل آہدا ہیں، اج پاگل کر کے چھوڑ دتا ای۔ واہ، واہ۔ جناب، میں مشکور ہاں جناب راجہ آصف جاوید کھرل صاحب دا، جنہاں اساں جیہاں نوں ٹائم دتا۔ تے جناب دی نذر اک دوہڑا کہ راجہ صاحب، جتھے جی جی کر کے جیونا ہووے، نہ سنگ سردار بنائیے۔ آہا۔ الطاف اوقات مطابق ہوون، جیہڑے لگدے چار بنائیے۔ آہا۔ تے جیہڑے گل گل تے پئے گل جاون، نہ گل دا ہار بنائیے۔ اوئے ہووے حوصلہ پھٹاں جھاگن دا، تاں سنگ پار بنائیے۔ واہ، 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 واہ۔ جی راجہ صاحب۔ راجہ صاحب، کہ من نہیں نا میریاں لفظاں دی، واہ واہ۔ تحریر کسے مضمون اچ نہیں۔ آہا۔ پر ہور کسے دا ناں لکھنا میری قلم دے یار قانون اچ نہیں۔ آہا۔ اور میرا کاوش توڑ نبھاون دا، آہا۔ ایہہ فیصلہ قطعاً جنون اچ نہیں۔ راجہ صاحب، تیرے نال نبھیساں مردیاں تائیں، مل ونجونے ساڈے خون اچ نہیں۔ واہ واہ، کیا کہنے، کیا کہنے۔ بھائی جان، ذرا غور کریا جے کہ چھڑی قبر نہ سمجھیں دین ای ساڈا، تیرے شہر دے قبرستان اتے۔ واہ واہ۔ بارے بار لدائے نی بے دردا، مجبور دی نازک جان اتے۔ واہ واہ۔ کرے نہیں محسوس تے لکھیا اے ہک جملہ تیری شان اتے۔ واہ واہ۔ جلا دل آئی کاوش الٹ پیا، بے قدرے جیہے انسان اتے۔ واہ۔ بھائی صاحب، کہ دھپ نال الطاف گزارے کیتن، نہیں چسکا منگویں چھاں دا۔ آہا۔ نہیں استقبال بہار دا کیتا، نہ رکھیا اے خوف خزاں دا۔ واہ واہ۔ تے میں راوی ادب دی جاہ سمجھینا، بھاویں ہاں وسنیک چناں دا۔ واہ۔ او ایتھوں ملیا اے درس بغاوت دا، کیوں جو دیس ہے احمد خاں دا۔ واہ واہ، کیا کہنے۔ جی راجہ۔ راجہ صاحب، کہ کراں کی تعریف میں کھرلاں دی، کھرلاں تے عین شباب ہے۔ واہ واہ۔ تسکین راوی توں جہلم تائیں، ڈٹھا کوئی نہیں ہور نواب ہے۔ واہ واہ۔ تے اس قوم دا مان رائے احمد خاں، رہیا جھکدا آن پنجاب ہے۔ ہاں۔ کھرلاں دی آن تے غیرت دا، پیا وگدا اجن چناب ہے۔ واہ واہ، کیا کہنے، کیا کہنے جناب، کہ مینوں توڑ آ سجن کلاس وچ ملنا، ہونی جس ویلے تفریح اے۔ واہ واہ۔ میرے ہوٹھ ہلنے ہن ادب توں کرنی، میری ہر گل گل تے جی اے۔ سارے ملک توں وکھرے آں رستم جایا، دینی اتنی اک ترجیح اے۔ واہ واہ۔ ادوں گھٹ تینوں خود میں کال کرینا، میرا جائز توں جائز فری اے۔ راجہ صاحب، بھئی میں اس نوں کھرل ہی نہیں مندا، جیہڑا بزدل گولا ہووے۔ آہا، آہا۔ اور جیندے دل وچ خوف تے لالچ دا نت جھلیا جھولا ہووے۔ واہ، واہ، واہ۔ تے تسکین او کھرل سدا سکدا اے، جیہڑا لج دا پٹولا ہووے۔ واہ، واہ۔ او جیندے سر تے شملہ غیرت دا، گل جرات دا چولا ہووے۔ واہ، واہ۔ راجہ صاحب، کہ کسے بند کمرے وچ سجناں دی تصویر فریم وچ لائی ہووے۔ واہ، واہ۔ ہک روح ہووے، دوآ بت ہووے، دل آہندا اے بس تنہائی ہووے۔ واہ۔ تے ہووے سجن کھلوتا چن بن کے، پلکاں دی سیج سجائی ہووے۔ بندہ کاوش اکھیاں ہی کڈھ چھوڑے، جے ویکھن تے غلطی کائی ہووے۔ واہ، واہ۔ کیا کہنا جناب، بلا تعمیر آخری شعر کہ گھر بار لٹا کے بیٹھا ہاں سنگتاں دے کاروبار اتے۔ واہ۔ جیہڑا ملیا چور تے ٹھگ ملیا، خود غرض بلاں سنسار اتے۔ واہ واہ۔ بہرحال نچوڑ میں کڈھ چھوڑن، ہن کجھ نہیں لانا پیار اتے۔ بنے اوکھ تے کاوش گنڈھ کر لے، لکھ لعنت ایہو جہے یار اتے۔ راجہ صاحب، سٹاں جھل بے فیض زمانے دیاں، سٹاں جھل بے فیض زمانے توں، سکھ لگیاں راہن دا چج گئے آں۔ واہ واہ۔ اوئے اگاں کاوش غلطی نہیں کرنی، ہکو سجن بنا کے رج گئے آں۔ واہ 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 واہ۔